کریم علیہ السلام دے اگے اگے پینڈو طواف کعبہ پہ کرے تے او پینڈو ہے مسلمان پر انہیں جے حضور نو ویکھیا نہیں انہوں ڈٹھا ہی کلمہ پڑھے طواف کعبہ کرے نا تے حوالیو پڑھے یا کریمو یا کریمو یا کریمو یا کریم نبی پاک دے پیچھے پیچھے پڑھ دینے یا کریمو یا کریمو یا کریمو یا کریم سبحان اللہ پینڈو نا غصے نال اے مڑ مڑ نبی پاک ول ویکھے حجر اسود چمن جاوے تے کہ یا کریمو حضور بھی پیچھے یا کریمو مڑ کے ویکھے آب زمزم پیون جاوے تے پڑھے یا کریمو نبی پاک بھی پیچھے یا کریم صفا مروا دی سائی کرے تے او پڑھے یا کریمو حضور بھی پیچھے پڑھنے یا کریمو مڑ مڑ ویکھے جدو سارے ارکان ادا ہو گئے نا تو او کعبے دی چھاویں کھلو کے نبی پاک نہ پڑھے غصے نہ ویکھی جائے حضور بڑے خرامہ خرامہ ٹورے ٹورے پیار نو دے قریب گئے تے نبی پاک پینڈو نو فرمان لگے میرے ول ایڈے غصے نال کیوں ویکھنا ہے مٹھا جا بولے میرے نبی او پینڈو نو غصہ اتنا کہ نبی پاک وال ویکھ کے کہنے لگا جی تسی ویکھن چ شہری لگ دے ہو تے میں کالے رنگ دا پینڈو لگنا آ جڑے تسی شہری ہوندے سانو پینڈو نو کر دیو مذاق تے تسی میں نو مذاق کر رہے ہو حضور نے فرمایا میں کدے کیتا ہی نہیں انہیں کیا ہون کیتا میں یا کریم پڑھدا تھا تمہیں میرے پیچھے یا کریم پڑھدا سائیں تے ہے میں پینڈو ہاں پر میں کوئی ایویں دا پینڈو نہیں مسکرا کے سید عالم فرمان لگے جی تسی کیویں دے پینڈو ہو کہنے لگا ہے میں پینڈو ہاں پر تینوں نہیں پتا میری مکے چ بڑی واقفیت ہے حضور نے فرمایا تیری مکے چ کدے نال واقفیت ہے کہنے لگا او جڑے مکے چ اللہ دا نبی رہندا نا میرا بڑا یار ہے حضور نے فرمایا او جڑا تیرا یار ہے کیویں دا ہے ان پینڈو سوچی پہ کہ کی دسا میں تے ویکھے ہی نہیں سوچ سوچ کے کہنے لگا یاری میری بڑی ہے پر ویکھیا میں کوئی نہیں حضور نے فرمایا ویکھیا نہیں تے سنیا تے ہوئے گا تے کہنے لگا ہاں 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 سنیا کہ جڑا انہوں بیخ لوے نا ایک بار دے لمحہ جو نکلدا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو او دے لمحہ جو نکلدا سونیا تیرے جیا نہ تیرے تو پہلے کسے ویکھیا نہ کو تیرے بعد ہی ویکھے گا ایڈا ہو سونا ایڈا ہو سونا ایڈا ہی ہو سونا ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا سنیا تے ہے نا تے او جڑا تیرا یار ہے کنا کو سونا ذرا مینوں بھی دسنا ہن پینڈو میرے نبی دا ہی حسن بناوا لگا پینڈو کہنے لگا تینوں کی دسایوں تے تند موتیاں دیاں لڑیاں او تے تند موتیاں دیاں لڑیاں او تے راواں وچ حوراں کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بند آئی آمینہ دا تے بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا حسن جے بے لندی کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی سیر ننگی آؤنی بیکے مدینے کتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے بچرین والا
خدا دے عرش تے جا بین والا. میرے نبی پینڈو وال ویکھ کے فرمان لگے چل تیرا یار بڑا ہی سونا ہوئے گا پر مینوں دھمکیاں کیوں لگانا ہے. میری ساری تقریر ایک پاسے تلنگے شریف والے میرا ہن آ جملہ ایک پاسے. کونین دے والی نے فرمایا میرے دھمکیاں کیوں لگانا تے پینڈو حضور ول ویکھ کے کہنے لگا آ جڑا تو میرے پیچھے یا کریم پڑھدا سا نا تے مینوں مذاق کردا سا تے میرا دل کردا سی میں تیری شکایت جا کے اپنے نبی نوں لگا دیواں کہ آ بندہ مینوں چھیڑدا ہے. حضور نے فرمایا تو جاندا کیوں نہیں شکایت کیوں نہیں کردا. کعبے ول ویکھ کے کہنے لگا کعبے والے دی قسم اٹھا کے کہنا اج میں تیری شکایت تے لا دینی سی پر جے تو کدے ایڈا سونا نہ ہوندا. ہائے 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 جے تو کدے ایڈا سونا نہ ہوندا تے شکایت میں تیری کر دینی سی. او حسن تے او جڑا سر چڑھ کے بولے انہیں جدو اینا آکھیا نا میں تیری شکایت کر دینی جے تو ایڈا سونا نہ ہوندا. کالین دے والی نے پینڈو نو پڑھ کے سینے لا لیا فرمایا پینڈو آ جدا کلمہ پڑھنا ہے او نبی میں پینڈو دیاں چیخاں نکل گئی انہیں کملی والے دے قدم پھڑ لائے کہنے لگا سنے معافی دے دے ساری زندگی دعاواں کرتا رہا ہوں یا اللہ جدا کلمہ پڑھے او دی دید کرا دے اج دید کیتی ہے بے ادبی کر بیٹھا ہوں میرے آقا قدمہ دے پڑھ کے سینے لا لیا فرمایا پینڈو میں بادشاہ نہیں میں نبی ہوں میں قدمہ جی جھکان نہیں آیا میں تینی میں انو اچھا کرنے